سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، او سونے دا نام سونا او ہر مرض دی دوا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، نام نبی دا رکھیا اللہ نے خود خیالے، او زان وچ بھی نالے او نماز وچ بھی نالے، ربیوں سے تو جدا نہیں نہ رب تو جدا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔